سونے نبی دے دربار میری طرفوں تحفہ جا پیش کرے نبی دی خدمت دے اندر میری عرضی جا کرے سونا میں توڑا نام سنے میں توڑا دیوالا تھی گیا عربیہ منت لاوے جنا دنیا دے قدم رنجا فرماوے لجپالاؤں میں کوئی اطلاع مل گئی میں تیری خدمت دے اندر سب کچھ چھوڑ دے آوے سا حکومت چھوڑ دے سا میں سلطنت چھوڑے سا میں بال بچے چھوڑے سا عربیہ میں تیری خدمت دے اندر حاضر تھی سا لجپالا میں تیری زیارتی کرے سا میں تیرے تے ایمان بھی گھلنا ساؤ میں تیرا کلمہ بھی پڑھ ساؤ اگر میں تیری ظاہری زندگی دے اندر میں نہیں آ سکیا سوڑے آج میں مر گیا والمنت لوہے جا میں غریب اے نظرانہ مکان بھی قبول کرائے جاؤ میرا سلام بھی قبول کرائے جاؤ لجپالا دی قیامت دے اللہ دے دربار میری ایمان دی گواہی بھی دیوائے جاؤ عربیہ میں کو اپنے غلامہ دی سب وچ کھڑا بھی کرائے جاؤ بھائی جان تو بانے خط لکھیا رکا لکھیا اے رکا دیتا او عالم دینو اکھ لگا مکان دی حفاظت بھی کریں اے رکا بھی اے رکے کو سنبھالتے رکھیں اور خیال کرے تو اگر پہلے لگا گئے ہو اپنی اولاد کو آنکھیں او ایویں اپنی اگا اولاد رو وسیعت کریں دے رازل پشت در پشت انہیں وسیعت کریں دے روائے اے مکان بھی اور رکا بھی مدینے والے نبی دی خدمت دے اندر میری طرفوں نظرانہ پیش کرائے ایمان والوں اس عالم دین نے رکا سنبھالتے رکھے آؤ توجہ میرے ملوے رکا سنبھالتے رکھے آؤ وقت آیا 1000 سال تو بعد توجہ 1000 سال تو بعد تو آنے منے کملی والے نبی دی آمد تھی گئی ہے مکہ دا شار ہے حضرت عبداللہ دا کمرہ ہے حضرت توجہ فرماؤ عبداللہ پاک دا کمرہ ہے عبدالمطلب پاک دی حویلی ہے نبی دی اماں سیدہ طیبہ طاہرہ پاک بی بی آمنہ پاک سلام اللہ تعالی علیہ اے پاک بی بی 12 دی رات بھائی جان توجہ کرائیں ساری کائنات توجہ میرے من غور ہوئے ساری کائنات اپنے اپنے کمہ دے اندر مصروف ہوئی پروردگار نے فرمائے جبرائیل جی مولاؤ فرمایا اج رات برکتہ والی رات جبرائیل جھنڈے جاؤ ایک کعبے دی چھت دے لاؤ ایک بیت المقدس دی چھت دے لاؤ دیا جھنڈا چاہ دے حضرت عبداللہ دے مکان دی چھت دے لاؤ بھائی جان اے جڑے ربیع الاول شریف وچ جھنڈے لینے آئے اے جھنڈے کوئی رسم نہیں سن رسم نہیں رواج نہیں بدعت نہیں بلکہ اللہ دا حکم بھی ایویں ہے لامن والا لوامن والا رب العالمین لامن والا جبرائیل امین تے جدی آمد دی خوشی دے اندر جھنڈے لائے ویلن او رحمت للعالمین سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا
آؤ ایمان والو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں توجہ فرماؤ، توجہ یا بات اور ذرا غور کرے سو میرے کریم آقا علیہ السلام دی ولادت تھی ہے، حضور دنیا دے قدم رنجا فرمائے، اما آمنہ دے وہڑے کو نبی وسائے، حضرت عبد المطلب دی حویلی نو رگ لائے، بلکہ نبی دی آمد تھی ہے، اللہ نے تو نے میرے نبی دی آمد دی برکت نال پوری کائنات پوری روح زمین کو مسجد کا درجہ عطا فرمائے، سبحان اللہ، پوری زمین پوری زمین مسجد کا درجہ رکھے دیئے، قبلہ جاتے پانی لئی وزے اتھائی وضو جا کر نماز دا ٹائم تھی گئے، اتھائی وضو جا کر ہوں زمین دے نماز دا پر زمین بھی پاکے تیرا سجدہ بھی پاکے زمین پاکے، اگر کتھائی خدا نہ کرے کوئی قبلہ کوئی گندگی وغیرہ ہے انہوں صاف جا کر صاف کر دے، اون جا دے نماز پڑھ سکتے ہو، اللہ نے زمین نو پاکی دائے، بھائی جان میرے غور کرے سو، پروردگار نے نبی دی آمد دی برکت نال زمین نو پاک فرمائے، تو نے میرے نبی دا وقت گزردا رہے، نبی دا بچپن گزرے آئے، نبی دا میرے ون دیکھو نبی دا بچپن کچھ گزرے آئے، 4 سال میرے نبی دے اما حلیمہ شادیہ دے بہنے دے اندر گزرے، بھائی منظور اما حلیمہ اے او برکتاں والی بی بی ہے، اے او عظمتاں والی بی بی ہے، میرے نبی فرمے دے میں محمد دے آلو ماوائل آقا کیڑیا فرمے دے ایک ماں جامن والی ہے، بھئی ماں جامن والی، ایک اماں جامن والی ہے، بھئی اماں جامن والی ہے، اپنا دودھ پلاون والی ہے، بھائی جان جی ذرا میرے جملے دے غور کرائے، میرا وجدان آدھے جرا نبی اما حلیمہ دے گھر دے دروازے دوں باہر نکل دے اما حلیمہ نبی کو رکے دی آئی، محمد کلہ باہر نہ بنے، میں جنگل بیابان جراون والی آؤ، اتھو دے شیر مشہور جنگل دے چیتے مشہور جنگل دے درندے مشہور، محمد آؤ بہر نہ کیا کر بلکہ ہی جیا دے آئے، کئی عاشق نے کیا خوب کلم چاہ دے لکھے آئے، اما حلیمہ شادیاں یقین آدھی ہوسی، میرے والغور فرماؤ آنکھوں تو پڑھا چاہ ذرا اچھی آواز نہ، سبحان اللہ، ایک باری درود پاک تے پڑھو محبت نہ، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ ایمان والو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، حضور کو اما حلیمہ روکے دی آئی، بہر نہ کیا کر، توجہ بہر نہ کیا کر، حضور فرمے دل اما کیوں نہ بن جاؤ، محمد جنگل دے درندے جنگل دے شیر میرے کریم نبی مسکرا دے فرمے دے اما جے سارے جنگل دے شیر کٹھے کر کھڑاؤ، میں محمد کو سامنے جا کھڑاؤ، سارے شیر جے میں محمد دے قدم نہ یاد جمل تمہیں کو اللہ دا نبی نہ کھائے، فرمانے اما بظاہر دیکھن وچ میں محمد بن عبداللہ بن عبد المطلب بن حشام، حقیقت اندر میں محمد دی شان پچھڑی ہے، تے فرمایا بل میرے رب کو پچھو میری شان پچھڑی ہے،
دول جبرائیل کو پوچھو فرمایا اگر میری شان پوچھنی ہے ول آدم علیہ السلام کو پوچھو جڑا کئی سو سال روندا رہیا ہے اللہ توبہ قبول نہیں کی دی توبہ قبول کرنا تھئیے جنا اللہ دے دربار میرے نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا رب دے دربار وسیلہ پیش کی رہے پروردگار نے میرے نام دی برکت نال باب آدم دی توبہ قبول کی دے فرمایا نوح علیہ السلام دی کشتی کنارے لگی تا میرے نام دی برکت نال توجہ میں ملوئے میرے نام دی برکت نال فرمایا ہاں ہاں یونس نبی مچھی دے پیٹ جو بہر آئے تا میرے نام دی برکت نال فرمایا 1,24,000 انبیاء مرسلین رسول پیغمبر اگر انہوں اللہ نے شانہ دی دل میں محمد دے نام دی برکت نال بھائی جان میرے والغور ہوئے میرے کریم نبی دا بچپن گزرے نبی دا لڑکپن گزرے آئے نبی دی جوانی آئی ہے میرے پاک نبی 40 سال دی عمر دے اندر بندے اللہ دے حکم دے نال اعلان نبوت فرمائے بھائی جان اعلان نبوت بعد میرے پاک نبی دے مکے والے دیوی بڑے عجیب ایمان والوں میرے پاک نبی نے غلامہ دی تعداد ودھدی آئیے ظالم ظلم کریں دے رہے ہیں ستم کریں دے رہے ہیں توجہ میں منلوے پروردگار نے فرمائے محبوب میں رب جانا تسا مکہ چھوڑ دیو تسا مدینے لگے ونیو مکے والیاں دے دل سخت مدینے والیاں دے دل بڑے نرمل بھائی منظور اج بھی لگے ونیو بھائی جان اج بھی مکے ونیو مکے دے اندر جلال اگر مدینے لگے ونیو مدینے وچ جمال ہی جمال ہے مکہ دے اندر اج بھی لوگ مکے والے بڑے سخت مزاج بڑے سخت دل دے لوگ ہاں سخت دل دے لوگ مدینے لگے ونیو مدینہ دے اندر بڑے نرم دل لوگ انہاں دے مزاج بھی نرم انہاں دے دل بھی نرم انہاں دی زبان بھی مٹھی آنکھوں اینچ آنکھوں انہاں دا کلام بھی مٹھا تے محمد دے دربار دا لنگر بھی مٹھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی سبحان اللہ والوں میرے وال دیکھو توجہ فرماؤ میں من دیکھو غور کرے سو بھائی جان توجہ میرے وال دیکھو توجہ میرے وال کرے سو بس میں کل مکیندہ پیاں بھائی منظور توجہ میرے وال کرنی مدینے دی مٹی بھی مٹھی مدینے دا لنگر بھی مٹھا تے مدینے دے لوگ بھی مٹھے مدینے دے لوگاں دی زبان بھی مٹھی ول میں کیوں نہ آکھاں مدینے دی مٹی ہے ہر شے تو مٹھی مدینے دی مٹی ہے ہر شے تو مٹھی تو ونج پوچھ انہاں تو جنا ونج کے ڈٹھی سبحان اللہ تو ونج پوچھ انہاں تو جنا ونج کے ڈٹھی مدینے دی مٹی ہے ہر شے تو مٹھی میٹھا نا جو ہے بل جینے
نبی دا نام جو آئے اللہ دی عزت دی قسم ہے ایمان والیاں دے دل ہل گئے میرے نبی دے بڑے بڑے عاشق ہیں حضور دے بڑے بڑے دیوانے آئے نبی دے غلاماں وچوں حضور دا ایک غلام اویس کرنی نادویہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی جنہیں حضور مدینے گئے لوگ اٹھنی دیا مہارا پکڑے دے ودیان ہر کوئی آدھا نبی دی خدمت دے اندر میرے گھر رہو آقا میرے گھر رہو آقا میرے گھر رہو جی میں مہارا پکڑ دے مڑے دے ودے ہیں آج بھائی جاد بھی میں کو موضوع تو ہٹا دے مہار موڑ دے اویس کرنی دے ذکر دے حوالے نال اے پرچی ڈا لکھیے چلو میں برکت واسے بھائی جان دا حکم پورا کر دیں میں نے 2-4 منٹ دے اندر گال مکینے آئے بل سلام پڑھ دے آئے بل اپا انشاءاللہ اپنے اپنے کمہ دوئے دے آئے بھائی جان اے اویس کون اویس ہے قبلہ کمزور بدانے پنلیاں کمزور بدل نہیں وے اے جوان جی میں عورتاں میں مثال پہ رہا جی میں سادیاں ہی عورتاں کپا چونن واسطے گوندا اڈینن گوندا سمجھتے نے کپا چونن واسطے جی میں گوندا اڈینن ایویں اویس کرنی ہر ویلے گوندا اڈین رہا او گوندے دے اندر اپنی بڑھڑی ماں کو سمے رہا قبلہ بڑھڑی ماں کو سمے رہا ہر ویلے نال چاہ دے ماں کو ودر رہا بھائی منظور اویس کرنی اٹھویں چراوے آ میرے نبی دے درود و سلام بھی پڑھے آ ہر ویلے عبادت بھی کر رہے آ اپنی بڑھڑی ماں دی خدمت بھی کر رہے آ اللہ مرتبہ مقام کیا دیتا ہے ایک نہیں اویس کرنی اپنی اماں کو آدھے اماں منت اللہ دل ڈاڑھی ماں دیئے مرنا ونجا مرن تو پہلے نبی دی زیارت کر گھلا ماں پتر دی کفیت لٹھیے دیکھتے آدھی میرا بچہ ون مئی جاد میرے والے کو ون مئی جادت دینی آن پر جلدی ولن دی کریں میں بڑھڑی آن میں ضعیف آن میں ڈاڈی کمزور آن میں بڑھڑی ماں دا خیال کریں میں کو کلہ چھوڑی ویلے جنگل پیا باؤن کہ نہیں کوئی جنگل دا جانور میں بڑھڑی نو چاول ونے اویس کرنی بھج پے اجاز پئی دوڑتے جنا مدینے دے اندر آئے دوبارے دا ٹیماں خیال کیتے سنبی اپنے گھر آرام فرما حسن دوبارے کو آرام کریں دے پے حسن اویس دروازے رسول دے آئے سلام کریں دے اندروں ام المومنین اما عائشہ جواب دیتا ہے فرمانے کونے آدھے بی بی میں نبی دا عاشق میں حضور دا دیوانہ ہوں میں پد کر دے آیا نبی نو آنکھوں میں کو زیارت کرواوے بی بی فرمائے اوے جوان آون والا التدار کر نبی گھر خیر آپ گھر کوئی نہیں آرام کر انتظار کر جوان دی دھال نکلی آدھے بی بی اور نبی دی آمد داؤ انتظار کراؤ یا بڑھلی ماں دے فرمان نو کنڈ کراؤ اماں دے حکم نو کنڈ تھی دی
چھوڑ دے آیا اویس یا کوکائل پیچھا جوان دوڑے آئے حالی چند قدم چاہیں نبی دی آمد تھئیے حضور آئے فرمانے عائشہ میں کو میرے دیوانے دی خوشبو پیا دیئے میں کو میرے غلام دی خوشبو پیا دیئے میرا دیوانہ ہی آئے چیا یاقا ہی آئے میں انہیں کو آنکھیں انتظار کروں آنکھیں لگا میں انتظار نہیں کر سکتا نبی صدیہ بلال رہا بلال قریب آئے فرمایا انستو بھی آؤ قریب آئے فرمائے ونجو میرے غلام اویس نو لبتے آؤ قبلہ غلام دوڑے اویس نظر نہیں آیا میرے نبی فرمائے عمر علی قریب آئے فرمائے اے گلو اے میری چادر ہے اے میرا چولا ہے ایوے کرائے میرے وصال کرے باول کرن ونجائے میرے غلام اویس کو میرا سلام بھی دیوائے اے میرا جبہ بھی توفے دے میں دیوائے میرے اویس کو کھائے تیرا نبی پیا فرمے لے میری امت دی بخشش واسطے دعا بھی کر چھوڑ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تشہید میلاد النبی میری امت دی بخشش واسطے دعا بھی کریں بھائی جان میرے ول دیکھو اویس کرنی دے واسطے نبی فرمائے میری امت دی بخشش دی دعا کریں بھائی ایجاد دوں تے میں آدھر نہ کوئی قرب کلیم جو کپا کھن گئے کوئی قرب کلیم کپا کھن گئے عاشق بندہ بولے بیا نہ بولے لیکن سمجھ دیئے وہ بندہ بولے تاکہ دیوارہ گواہ تھی بنندی قیامت دے ایک گواہی تانے سنوے تری بخشش سی پوسا سبحان اللہ ہاں کوئی قرب کلیم کپا کھن گے جیوے گر طیبہ وچ تبا کھن گے اندے ظفر عشق دی کیا باتیں جیڑا گھر بائیں دے جبا کھن گے سبحان اللہ بلکہ آنکھاں نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری بلکہ قبلہ میں چیادہ توجہ میں چیادہ میں والجہ پڑھتا میرے والے کھو غور فرماؤ ہاں جیویں گھر طیبہ تبا توجہ فرماؤ کوئی قرب کلیم کبا کھن گے جیویں گھر طیبہ تبا کھن گے اندے ظفر عشق دی کیا باتیں جڑا جنگلے بیت جبا کھن گے تبا کیویں کھن گے ایتا جبا کھن گے میرے بھلے کھو اویس جبا کھن گے گھر طیبہ وچ تبا کھن گے طیبہ مدینہ دی سرزمین او مدینہ جڑا مکان 500 علماء کو بنواتے دیتے انہیں ایک بڑا مکان چوبارے والا بنوایا قاری صاحب او مکان تو نے میرے پاک نبی دے نام دے گفٹ کر دیا اچھا حضور جو مکہ تو ہجرت کرتے بھائی مکہ تو ہجرت کرتے حضور مدینے جو ہے نا ایک قبلہ مدینے دے لوگ مدینے والیاں کو صدے دن انصاری بولو تسلی مدینے والے کو صدے دن بولو تسلی
یہ انصاریاں دا قربانیاں وجہ ہے جڑے مکے جو ہجرت کر کے انہوں کو کیسا رہنا مہاجر کیسا رہنا بولو بولو مہاجر یہ ہجرت کرتے آمن والے کو مہاجر جڑے اتھو دے مقیم انہیں کو رہنا انصاری ان انصاریاں دیا وجہ قربانیاں ایجاد بھئی ایجاں قربانیاں جنہیں مہاجر بنتے آئے کئی دیاں گھر والیاں پچھا رہ گیا ماحول پچھا رہ گئے انصاریاں نے کیا کیتا انہاں جنہ دیاں ڈو گھر والیاں انہاں مہاجرہ نو آکھیا انہاں میں جو پسند کرو جڑی تنو پسند آوے میں چھڑے نا تیرے نال نکاح کرے ایمان نہ لسو یہ تو وڈی قربانی بھئی کوئی تھی سکتی میرے مالک یہ تو وڈی قربانی کوئی تھی سکتی اتنی بڑیاں قربانیاں انصار نے دیتیا اور حضور سواری دے سوار میرے مالک حضور سواری دے سوار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اٹھنیاں دی پئیے اے سارے لوگ خوشیاں کرے منے دن بلکہ اجاز بھائی میں پڑھا چاہ شیر تو نے ذوق تو دیکھتے میں پڑھتا چاہ اے سارے خوشیاں کرے منے دن تے یقین آدھے کھڑے اللہ نہ بھولاوے مولا نہ بھولاوے لجپال سادہ آندہ پے اللہ نہ بھولاوے لجپال سادہ آندہ پے اللہ نہ بھولاوے لجپال سادہ آندہ پے رم جم رحمت لاوے ہر کوئی پیار دے سیرے گاندہ پہ اللہ نہ برحال سواری دیا مہارا کوئی ایڈو پکڑتے ای حضور فرمیدن چھوڑ دے بیا آگو والا دے ادنا آقا پہلے میرے گھر بیا والا دے مہار پکڑ دے آقا میرے گھر بیا والا دے آقا نہ میرے والے کو اتنی محبت صحابہ دے دل میں آقا میرے گھر نبی پاک جنا صحابہ دی محبت ڈٹھی صحابہ دا عشق والا جذبہ ڈٹھا نبی فرمائے صحابہ اٹھنی لیا مہارا چھوڑ لیو نہ پکڑو نبی فرمائے تساں چھوڑ لیو انجا مہارا میں محمد بھی جاننا جو آج میں کیندے دروازے دے رکنا ہے فرمایا میری سواری بھی جان دیئے جو میں محمد کیندے دروازے دے رکنا ہے سیانے بندے بیٹھے ہو لوگ نبی دے علم دیا گالی کریں دن کملا نبی جے سواری دے سوار تھیوے اللہ اس سواری نو اے علم تا کر چھوڑیں دائے بل دیکھو بھائی جان توجہ اے سواری کوئی مدینے دینا ہے جڑیا مدینے دیا گلیاں تو آکے بھائی سواری مکے دے راون والی ہے نبی پاک جو تے سوار ہیں حضور فرمائے اے جان دیئے میں کیڑی گلی تو کیڑے محلے دو کیڑے دروازے تے وجنا ہے حضور دی سواری حضرت ابو ایوب انصاری دے دروازے تے وجن بائے گئی بھائی جان ابو ایوب انصاری کوئی غریب نہ ہاؤ اے ابو ایوب انصاری دی کلی نہ ہی بلکہ آکھاؤ ویلے تو دے میرے نبی دے نام دا بڑیا ہویا عالی شان بنگلہ حضور دا سونا مکان اے اوہ مکان ہے جڑا تبا ہمیری نبی دے نام بنا دے دے گیا ہونا حضرت ابو ایوب انصاری توجہ ابو ایوب انصاری دے کول رکا بھی موجود ہے اے مکان دی حفاظت بھی موجود ہے توجہ مکان بھی موجود ہے رکا ہی موجود ہے رکے دی
حفاظت واسطے ابو ایوب انصاری نے ایک غلام مقرر کیتا جن دا نام ابو علی میرے والے کو ابو علی توجہ ابو لولو بھی عادل ابو علی بھی عادل اس دا نام جڑا خط دا پہرے دار بھی رکا اندے کولا ایمان والوں حضور جو آئے ابو ایوب انصاری تاجرہ مالدارہ حضور فرمائے آئے نا ابو ایوب لوگ ہیں کہ بہر فرمائے سنو سرتے ہیں سنو گل مک گئی ہے سرتے ہیں ابو ایوب انصاری آگئے فرمائے ابو ایوب نو سنو نبی پاک پائے گئے حضور فرمائے اس ابو لولو نو سنو جیدے کول او خط سبحان اللہ بارہ میرے کریم آقا علیہ السلام او خط پڑھیا حضور دی آنکھی جو آنسو آئے نبی فرمائے صحابہ سن گنو میں اپنے ای عاشق تبا دے ایمان دی گواہی بھی دینا اور سن گنو جنت دے اندر میں اپنے ای غلام عاشق تبا نو میں محمد اپنے نال کھیتے جنت دے سبحان اللہ اس واسطے 1000 سال پہلے چاہے حضور کو نہیں ٹھا گئے علی حضور دی آمد نہیں تھی تے حضور دے عشق وچ او حضور دی خدمت وچ ان نظرانے پیش کیتے حضور دا سمجھو میلاد منائے جی آمن تو پہلے نبی دا میلاد منامن والے کو نبی جنت دکھن ویسن تجھے 1400 سال بعد اسائیں تا حضور کو نہیں ٹھا گئے نہیں ہوئے اسیں تو حضور دی زیارت کہنے کی تھی این عقیدے اور این ایمان تیری کر جو سادہ این نظرانہ بھی نبی قبول کریں دن اور حضور سادے تیوی کرم فرمے سن حضور اسا غلامہ کو بھی جنت جنال کہنے سن اللہ بھائی دے رزق برکت پاوے اللہ عمر سیر حکم پڑھتے اے نال رفیق سفر پاند